لوجهك وعظيم سلطانك، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، وعلمنا ما ينفعنا وزدنا علما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. إن الله مع الذين اتقوا والذين هم محسنون. गलत संगत वफानी कर दी, बेहयाई हयानी कर दी। गलत संगत वफानी कर दी, बेहयाई हया नहीं कर दी। कसूर हुंदे ने लोगो जरूर अपने, एवें ता कुदरत सजा नहीं कर दी। गलत संगत वफा नहीं देंदी, बेहयाई हया नहीं देंदी।
قصور ہوندے نے لوگو ضرور اپنے ایویں تا قدرت سزا نہیں دیندی سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب العزت دی ذات واسطے جو پوری کائنات دا خالق مالک رازق محسن حقیقی منعم قدیمی ہے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء حبیب کبریا سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات بابرکت تے اج دا خطبہ جمعۃ المبارک بہت ہی اہم ہے، بڑی غور و فکر کرنے دی بات ہے میرے بھائیو۔ اللہ رب العزت نے جیڑا بڑا ہی اہم کوئی کام کیتا ہے نا، او دے اندر میرے رب کریم نے تقوی تے پرہیزگاری دی بات کیتی ہے۔ اللہ رب العزت سانو روزے رکھوا رہے ہیں پورے مہینے دے تاکہ اسے متقی تے پرہیزگار بن جائیے۔ اللہ ساڈے کولوں قصاص دلوا رہے ہیں تاکہ اسے متقی تے پرہیزگار بن جائیے۔ اللہ مرنے تو بعد جڑی وراثت ہے او دے واسطے جڑے گواہ بنا رہے ہیں، جنہاں نصیحت تے وصیحت کر رہے ہیں، او دے اندر اللہ نے تقوی تے پرہیزگاری دا ذکر خیر فرمایا ہے۔ اللہ فرماندے نے میں تہاڈے کولوں قربانی اس واسطے کروا رہا ہاں کہ تسی گوشت آپ کھا لیندی ہو، خون زمین پی لیندی ہے، میرے کول کیڑی چیز پہنچ دی ہے؟ صرف تقوی اور پرہیزگاری۔ اللہ اکبر۔ ایسے ہی بات اتے انشاءاللہ اسے اپنی بات نو چلاندے ہوئے ختم کریں گے۔ اللہ دے کولوں دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العزت دی کلام پاک دا 14واں پارہ آخری آیت سورۃ النحل دی اور پارے دی، اللہ رب العزت فرماندے نے ان اللہ مع الذین اتقوا۔ میرے بھائیو اس بات اتے آخر تک دھیان رکھنا ہے، سمجھنا ہے، غور و فکر کرنا ہے، اس واسطے کہ جمعہ دا دن بڑا ہی اہم اور بڑا ہی مقرب ہے، بڑا عزت والا احترام والا ہے۔ میرے رب نے اس عزت والے دن نو یہودیاں نو اے دن دیتا، انہاں کہ نہیں یا اللہ سانو ہفتے دا دن چاہیے۔ اللہ فرماندے نے ٹھیک ہے صبح تو لے کے شام تک میرے عبادت کے علاوہ کوئی کام نہیں کر سکتے۔ اللہ نے عیسائیاں نو یہ دن عطا کیتا، کہنے لگے یا اللہ سانو اتوار چاہیے۔ اللہ نے کہا ٹھیک ہے اتوار لے لو، صبح تو لے کے شام تک کوئی کام کاج نہیں کر سکتے، صرف میری عبادت۔ اللہ نے اسلام والیاں نو، مومناں نو، مسلماناں نو اے جمعہ دا دن عطا کیتا، انہاں نے قبول کر لیا۔ اللہ بڑے خوش ہوئے۔ اللہ فرماندے نے ٹھیک ہے فجر تو لے کے جمعے دی اذان تک اپنے کم کاج کرو، کاروبار کرو، لین دین کرو، جمعے دی اذان ہو جائے فَسْعَوْا إِلَىٰ ذِكْرِ اللَّهِ، پھر ہر قسم دے معاملات، ہر قسم دی تجارت، ہر قسم دا لینا دینا، ہر قسم دے معاملات نو ختم کر کے اللہ دے گھر دے اندر آ جاؤ۔ میرے بھائیو ادھا گھنٹہ یا 35 منٹ جمعہ سنو، اس تو بعد پھر اللہ دا رزق تلاش کر لو۔ دیکھو میرے بھائیو انہوں نے اپنی بات نو منیا نہیں، جے رب دے کولوں منوایا کہ یا اللہ ہفتے دے دن آیا، اپنی بات اتے پورے نہیں اترے، اللہ نے ذلیل کر دیتا۔ عیسائیاں نے اللہ دی بات نو نہیں منیا، اپنی منمانی کیتی، اتوار دا دن لیا، رب نے دے دیتا، اپنی بات اتے پورے نہیں اترے، عبادت نہیں کر دے رہے، نہیں کیتی، اللہ نے برباد کر دیتا۔ میرے بھائیو اسے اج گریبان چ ذرا منہ پا کے سوچئے کتنے ایسے میرے بھائی مسلمان نے کہ جڑے 24 گھنٹے وچوں ادھا دن 12 گھنٹے، میرے بھائیو 8 گھنٹے نہیں، 4 نہیں، ایک ادھا گھنٹہ بھی نکالنے واسطے تیار نہیں۔ کیا یہ ساری بدبختی ہے یا خوش قسمتی ہے؟ اللہ سانو محفوظ فرمائے۔ اسے ادھا گھنٹہ بھی اللہ واسطے نکالنے واسطے تیار نہیں۔ اللہ اپنی رحمتہ برکتاں دا نزول فرمائے، اللہ عزتاں دے نال نوازے۔ بات بڑے غور و فکر دے نال سننے والی ہے۔ اللہ فرماندے نے ان اللہ مع الذین اتقوا، بے شک اللہ تعالیٰ انہاں دے نال جڑے تقوی اختیار کر دے نے۔ میرے بھائیو اے جڑا اللہ دے نال
اللہ دے نال لو لگا لینی، اللہ دے نال رب دے کریم فرماندے نے ناتا جوڑ لینا، تقوی تے پرہیزگاری اختیار کرنی۔ اللہ رب العزت نے دیاں دو چیزاں بیان فرمائیاں نے۔ ایک مقام تے اللہ سورہ حدید نے اندر فرماندے نے ان اللہ معنا، میں ہر ایک دے نالا، میرے بھائیو معنا نال ہونا معیت عامہ ہے، دوسری معیت خاصہ ہے۔ معیت عامہ ہے وے کہ ہر ایک دے نال میرے رب کریم نے، مگر معیت خاصہ کی ہے کہ جنوں میرا رب گناہ تو بچا لوے، جنوں میرا رب 5 وقت دی نماز دی توفیق عطا فرما دے وے، اللہ جنوں روزے دی توفیق عطا فرمائے، اللہ اخلاق جیسی بہترین نعمت نال نواز دے وے، اللہ اپنے اگے چکنے دی توفیق عطا فرمائے، اللہ اپنا مقرب تے بہترین عزت والا بندہ بنا لوے، اے مائیت خاص ہے، اللہ تقوی تے پرہیزگاری عطا کر چھڑے۔ میرے بھائیو اللہ رب العزت دا قاعدہ قانون کی ہے، اللہ جس بندے دے نال راضی ہوندے نے اس نو دین دی سمجھ عطا کر دے نے، اس نو اپنے اگے چکنے دی توفیق عطا فرما دیندے نے، تے جس نہ میرا رب ناراض ہوندا ہے او دے کولوں مال نہیں چھیندا، او دے کولوں مال نہیں چھیندا، اس نو اپنے اگے چکنے دی توفیق نہیں دیندا۔ اے بندہ خیال کردا ہے کہ میں نماز نہیں پڑھ رہا تے کی ہو رہا ہے، میری دکانداری بھی بڑی چل رہی ہے، میری عزت بھی بہت زیادہ ہے، میرا کاروبار اتنا ہے کہ حد و حساب نہیں۔ میرے بھائیو خیال کر لوے اس بندے نو میرے رب نے ڈیل دیتی ہوئی ہے، مت خیال کرے کہ میں نماز بھی نہیں پڑھتا تے میرے رب نے منو بڑی عزتاں دتیاں نے، منو مال و دولت نہ نوازیا ہے۔ اس دنیا دے مال دی کوئی حیثیت نہیں ہے میرے بھائیو، حیثیت کی سیدھی ہے، اگے بات آئے گی انشاءاللہ بات چلاواں گے۔ تو اس مقام تے میرا رب کے بیان فرما رہے ہیں ان اللہ مع الذین اتقوا، اللہ فرماندے نے میں انہاں دے نال جڑے تقوی پرہیزگاری اختیار کر دے نے۔ میرے بھائیو سب تو بڑی پرہیزگاری تقوی ہے کہ رب کریم دے نال کسے نو شریک نہ ٹھہرایا جائے۔ میرے بھائیو جس بندے نے دن رات عمل کیتے، دن رات نیکیاں کیتیاں، صدقے خیرات دیتے، مسجداں بنائیاں بیوہ تے یتیم مساکین لوگاں دے نال تعاون کیتا، ہر قسم دیاں نیکیاں سمجھ کے ساری زندگی کردا رہیا، اس دے نال او دے کولوں ایسا کام ہو گیا کہ رب دے نال کسے نو شریک ٹھہرا دیتا ہے۔ اللہ فرما دے نے دے سارے اعمال ضائع ہو گئے، برباد ہو گئے۔ ایسا بندہ تسی تقوی دی بات کر دیو، ایسا بندہ تے بندہ کہلوانے دا بھی حقدار نہیں ہے۔ اللہ فرما دے نے تقوی اگر اختیار کرنے والا بندہ او دی حالت ہے کہ او اللہ دی ہر گل مندا ہے، اے نہیں کہ جڑی اپنی من مانا ہے انہوں مان لیا دوسری نو چھوڑ دیتا، نہیں بات چاہے اپنی ہوئے، چاہے برادری دی ہوئے، چاہے رشتہ داری دی ہوئے، معاملہ چاہے خوشی دا ہوئے یا غمی دا ہوئے، چاہے صبر دا ہوئے یا مقیم ہوئے، کوئی بھی معاملہ ہوئے، اللہ دی بات نو ترجیح دینے والا بندہ او بندہ تقوی اختیار کر سکتا ہے، اللہ دی قسم او پرہیزگاری اختیار کر سکتا ہے۔ دوسری بات اللہ رب العزت فرما دینے میرے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم دی اطاعت تے فرما برداری دے اندر رہ کر کے بندہ تقوی پرہیزگاری اختیار کر سکتا ہے۔ اگر کوئی بندہ کہے کہ میں اپنے بڑے دی بات نو من لینا، رسول اللہ دی بات نو چھوڑ دینا، کی فرق پہن لگا ہے؟ میرے بھائیو اے بندہ کدی بھی تقوی تے پرہیزگاری والا نہیں ہو سکتا۔ یعنی سب تو پہلی بات شرک تو بچنا ہے اگر تقوی والا بندہ ہے، دوسری بات بدعات خرافات تو بچنا ہے۔ اگر وہ بندہ اس بات اتے بھی عمل نہیں کرتا وہ کدی بھی تقوی اختیار نہیں کر سکتا، وہ کدی بھی اپنے آپ نو پرہیزگار نہیں کہلوانے دا حقدار، کیونکہ کائنات دے امام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک حکم رات نو حکم کیتا میرے صحابہ صبح تسی فجر دی نماز پڑھ کے تے کوچ کر جانی ہے۔ صحابہ کرام کوچ کر گئے، اللہ دے رسول خطبہ جمعۃ المبارک ادا کر رہے نے، پڑھا رہے نے، سامنے ویکھیا
او صحابی بھی موجود ہے جس نو اللہ دے رسول نے فرمایا سی کہ رات نو کوچ کر جانی ہے، نہیں گیا۔ اللہ دے رسول فرما دے نو اللہ دے بندے تینوں تے میں رات کیا سی کہ صبح فجر تو بعد کوچ کر جایا جے، تو ہن بھی میرے سامنے بیٹھ کے خطبہ سن رہے ہیں۔ میرے بھائیو صحابی دی نیت ویکھو، آندا اللہ دے رسول بار میں سواری بننی ہے، زادے راہ کولے تیر تلوار تے جناب میں اپنی کمان اپنی سواری دے نال بن کے آیا۔ اللہ دے رسول میری نیت ایسی کہ میں مسجد نبی دے اندر جمعہ پڑھ لواں، تہاڈے مگر پڑھ لواں، اے بھی ثواب حاصل کر لواں تے او بھی ثواب حاصل کر لواں۔ اللہ دے رسول فرماندے نے مینوں قسم ہے اس ذات دی جیدا قبضہ قدرت دے اندر میں محمد صلی اللہ علیہ وسلم دی جان ہے، جیڑے میرے کہے اتے چلے گئے نے۔ اور میرے پیارے صحابی اگر تو زمین و آسمان دے خلا جتنا سونا بھی اللہ دے رستے دے اندر خرچ کریں تو انہاں دے مقام نو نہیں پہنچ سکتا جیڑے میرے کہے اتے صبح فجر تو بعد کوچ کر گئے۔ اللہ اکبر کبیرہ، اے ہے کائنات دے امام محمد رسول دی بات، اے ہے تقوی تے پرہیزگاری۔ اور پیارے صحابی تو مسجد نبی دے ثواب دی بات کرنا ہے، میرے پیچھے جمعہ پڑھن دے ثواب دی بات کرنا ہے، جمعے نو حاصل کرنے دی بات کرنا ہے۔ جنہاں نے میری بات اتے عمل کر لیا ہے او مقام ایسا لے کے تو نہیں مل سکتا۔ اللہ دے رسول خطبہ جمعہ المبارک ارشاد فرما رہے ہیں، دو چار صحابی کھڑے فرمایا جی رسول بیٹھ جاؤ۔ صحابہ کرام اسے مقام تے بیٹھ گئے۔ عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ مسجد دے دروازے چو ایک قدم باہر تے کندرے اسے مقام تے بیٹھ گئے۔ اللہ دے رسول فرما دے ابن مسعود تو دروازے دے اندر ہی بیٹھ گیا۔ آندا اللہ دے رسول جی تساں نے فرمایا جڑے سو جمع دا سیغہ بولے ہے بیٹھ جاؤ، تے میں کہ عبداللہ بن مسعود اگر تو قدم چکیا تے نافرمانی وچوں اٹھایا جائے گا، نافرمانی والا تیرا قدم ہوئے گا۔ اللہ دے رسول میں اسے مقام تے بیٹھ گیا۔ اے ہے تقوی، اے ہے پرہیزگاری کہ بات رسول اللہ دی آئے تے فوراً اس نو من لینا، اور دل قبول کرے نہ کرے، تیری برادری منے نہ منے، تیری رشتہ داری عمل کرے نہ کرے، اور تیری شادی تیرا غم تیری پریشانی تیرا سفر تیری گڈی تیرا مقام تیرا سب کچھ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی جتی تو قربان، اللہ دی قسم جڑی بات انہوں نے کر دیتی ہے اگر تو من لوے گا تے پھر کی ہوئے گا، اے معیت خاصہ دے وچ آ جائے گا، تیرے اندر تقوی تے پرہیزگاری آ جائے گی۔ کائنات دے امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم گھر دے اندر موجود نہیں ہے۔ تین صحابی آئے، آ کے دروازہ کھٹکھٹایا، اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے کون اندر اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے نال ملاقات کرنی سی، کوئی سوال و جواب، اما جی فرما دیا نے گھر دے اندر موجود نہیں۔ تے ایک صحابی آندا اما جی ذرا دسیا جی اللہ دے رسول دی رات دی نماز کیسی ہے؟ اما جی فرما دیا اللہ دے رسول جی رات نو قیام بھی کر دینے تے آرام بھی کر دینے، سو بھی جاندے نے۔ دوسرے دے متعلق اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے روزیاں دے متعلق دوسرے نے پوچھیا تے اما جی فرما دیا اللہ دے رسول سوموار تے جمعرات دا روزہ رکھ دینے، اللہ دے رسول 13 14 15 دا روزہ رکھ دینے، اللہ دے رسول روزے رکھ دے بھی نے تے افطار بھی کر دینے۔ تیسرے نے پوچھیا انہوں بھی جواب دے دیتا تے کہہ کے چلے گئے اللہ دے رسول تے معصوم الخطا نے، آپ بخشے ہوئے نے، آپ دا تے گناہ غلطی کوئی نہیں، لہذا سے گناہگاراں میں ساری رات سوواں گا نہیں، نفل ہی پڑھدا رہاں گا۔ دوسرا کہنے لگا میں پورا سال روزے رکھاں گا۔ تیسرا کہنے لگا میں جناب اللہ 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 ہی کردا رہاں گا، بیوی بچیاں دا خیال نہیں کراں گا، گھر بار نو چھوڑ دیواں گا۔ اتنی بات کہہ کے چلے گئے۔ بظاہر تے کام سارے چنگے نے، سارا بندہ پورا سال کو روزے رکھے، ساری رات دا قیام کرے، ایک بندہ ساری زندگی دیر رات اللہ اللہ کردا رہے، بظاہر کتنے اچھے کام لگنے نے۔ کائنات دے امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جس وقت پتا چلیا آپ نے انہوں نے بلایا مسجد دے اندر خطبہ ارشاد فرمایا، اللہ دے رسول فرما دینا لوگوں سب تو زیادہ میں رب دے کولوں ڈرن والا، سب تو زیادہ میں تقوی اختیار کرنے والا، میں پرہیزگار ہاں۔ اگر کوئی بندہ یہ کہے کہ میں ساری رات نفل پڑھاں گا، ان نفل ثواب نہیں بن کے نافرمانی دے اندر نکلے جان۔
کوئی بندہ خیال کرے میں سارا سال روزے رکھاں گا، اللہ دے رسول فرماتے ہیں وہ دے روزیاں دا انہوں ثواب نہیں ملنا، کیونکہ میرے تو بڑھ کے کم کر رہا ہے، یہ دے اندر تقوی تے پرہیزگاری نہیں ہے۔ میں رب دے کولوں جو زیادہ ڈرن والا، میں روزے رکھنا بھی ہاں تے چھوڑ بھی دینا۔ تیسرے نے حکم فرمایا کہ میں شادیاں بھی کیتیاں ہوئیاں نے، میرے بچے بھی نے، میں کم کاج بھی کرنا۔ تے کوئی بندہ کہے کہ میں سارے کم نو ختم کر کے اللہ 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 کردہ رہاں گا، کوئی نیکی نہیں ہے، میرے تو بڑھ کے کوئی کم کرے گا نیکی نہیں ہوئے گی، ایدہ نہ تقوی تے پرہیزگاری نہیں، ایدہ نہ تے نافرمانی ہے۔ مت خیال کرے کہ اللہ دے مکرم نو پہنچ جائے گا۔ اللہ دے پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرما دے نے کل امتی یدخلون الجنہ، میری ساری دی ساری امت جنت دے اندر جائے گی۔ صحابہ کرام فرما دے نے ساڑھے دل جناب برف دے بلاک بن گئے، ٹھنڈے ٹھار ہو گئے، خوشی مل گئی۔ ہاں ہاں بچے ذبح کروائے، گھروں پہ کر ہوئے، جنگاں لڑیاں، بھوکے پیاسے رہے، زخم کروائے، سب کچھ جنت واسطے۔ اللہ دے رسول فرما دے نے اِلَّا مَنْ أَبَىٰ، ہاں جس نے جنت میں جان تو انکار کیتا۔ صحابہ اکرام بڑے حیران تے پریشان ہوئے، آندے نے اللہ دے پاک پیغمبر جی کیا ہو جنت جڑی تسی فرما رہے ہو کہ ساری امت جنت دے اندر جائے گی؟ پھر فرمایا جس نے جنت دے اندر جان تو انکار کیتا، اللہ دے رسول جی کیا اس جنت دے اندر 2 دینار نہیں ہوئے گی؟ فرمایا ہوئے گی۔ شراب بن طہورہ دینار نہیں ہوئے گی؟ فرمایا ضرور ہوئے گی۔ فرمایا کیا شہد دینار نہیں ہوئے گی؟ ضرور ہوئے گی۔ پانی دینار 4 نہرہ ہون گیاں، شراب بن طہورہ 2 دینار ہوئے گی، شراب بن طہورہ دینار ہوئے گی، شہد دینار ہوئے گی تے پانی دینار ہوئے گی۔ اللہ دے رسول کیا ایک اٹ سونے دی تے ایک چاندی کستوری دا گارا لگ کے محلات تیار نہیں ہونگے، کئی سچے مولی دے محط نہیں بنے ہونگے؟ اللہ دے رسول جی ہر قسم دی نعمت نہیں ہوئے گی؟ فرمایا سب کچھ ہوئے گا۔ اللہ دے پاک پیغمبر جی کیڑا بدبخت تے بد نصیب بندہ ہے جیڑا ایسی نعمتاں والی جنت دے اندر جان تو انکار کردا ہے۔ اللہ دے رسول فرماندے نے وَمَنْ أَطَاعَنِي فَدَخَلَ الْجَنَّةَ، جس نے میری اطاعت تے فرمانبرداری کی تھی، جس نے تقوی اختیار کیتا، پرہیزگاری اختیار کی تھی، گویا کہ اس نے جنت دے اندر جان دا حق ادا کر دیتا ہے۔ تے وَمَنْ عَصَانِي فَقَدْ أَبَىٰ، تے جس نے میری نافرمانی کی تھی گویا کہ اس نے جنت دے اندر جان تو انکار کیتا ہے۔ میرے بھائیو گل کہنی بڑی آسان نے، من کے عمل کرنا بڑا مشکل ہے۔ میرے بھائیو جنہ دے دل دے اندر تقوی تے پرہیزگاری آ جائے اور پھر نہیں دیکھ دے میری برادری کی کہہ رہی ہے، میرے بابا داد نے کی آکھیا ہے، میرے ابا اجداد کیڑی نماز پڑھ دے رہے تھے، کس مذہب تے کس مسلک تے کس معاملے دے اندر چل دے رہے، انہاں نو کدی خیال نہیں آئے گا۔ انہاں دے سامنے قرآن دی بات ہوئے گی، نبی پاک دے فرمان دی بات ہوئے گی، اور دیکھن گے کہ تقوی کس چیز دے اندر ہے، پرہیزگاری کس چیز دے اندر ہے، اور اس نو من کے عمل پیرا ہو جان گے، کبھی بھی ادھر ادھر دا دھیان نہیں کریں گے۔ کیونکہ میرے بھائیو اللہ دا قرآن بیان کرتا ہے ان اللہ مع الذین اتقوا، اللہ تعالیٰ فرماتے ہیں میں انہاں دے نال ہاں جنہاں دا ذکر میرے رب نے قرآن کریم کے اندر بیان فرمایا۔ حضرت موسیٰ علیہ السلام ان ربی سیہدین، میرا اللہ میں ضرور راستہ دکھائے گا، اور فرمایا موسیٰ ہارون میں تیرے نال ہاں، گھبرانا نہیں، فرعون دے کولوں ڈرنے دی ضرورت نہیں، جاؤ میں تہاڈے نال ہاں۔ جدو یہ بات کہتی نا کہ موسیٰ علیہ السلام نو کہ میں تیرے نال ہاں، کہنے لگے پھر تے جد نال اللہ ہوئے اس نو کون نقصان پہنچا سکتا ہے؟ میرے بھائیو گئے اسا پھینکیا، فرعون نے دیکھیا کہ اے جادوگر نعوذ باللہ 80,000 جادوگر اس نے کٹھا کیتا اور دسیا جادوگراں نو کہ جد نال تہاڈا مقابلہ ہے، او دا آسا بڑا سٹ دے، اے سوٹا سٹ دے جناب کی بن جاندہ، سب بن جاندہ ہے، بہت بڑا حادثہ، وہ حادثہ بن جاندہ ہے، خوف آندہ، بڑی پریشانی ہے، کوئی نہ مقابلے دے لے آؤ۔ 80,000 جادوگر آئے، اپنے نال بڑیاں بڑیاں چھڑیاں لے کے آئے، بڑے بڑیاں رسیاں لے کے آئے، بہت بڑا میدان لگ گیا، فرعون دا جناب تخت لگ گیا، او دے نال حواری وزیر بشیر سارے مل گئے۔ حضرت موسیٰ علیہ السلام نو کہنے لگے جی اپنا نعوذ باللہ کرتب دکھاؤ،
کہنے لگے میں رب دا نبی ہاں، میرے کو موجزہ ہے، اے کرتب کرتب والے کام میں نہیں کردا، تسی جو دکھانا جو کرنا کرو۔ رسیاں پھینکیاں گئیاں، 80,000 نے کئی چھڑیاں تے کئی رسیاں پھینکیاں، کئی لکھ سپ بن گئے۔ موسیٰ علیہ السلام نے اپنا آسا سٹیا، سارے میدان میں سپ کلہ ہی کھا گیا۔ میرے بھائیو اس مقام تے ہن بڑے غور و فکر کرنے دی بات ہے۔ 80,000 جادوگارے ہیں، جادوگر کافر، جس وقت انہوں نے حقانیت نو دیکھے ہے کہ ساڑھا 80,000 بڑے بڑے جادوگر ساڑھا تے مقابلہ ہی کو نہیں کر سکتا، گویا کہ اس جادوگر نہیں، اے رب دا بھیجیا ہویا ہے۔ میرے بھائیو پہلے وقت دے اندر کافر سن، جس وقت معجزہ دیکھیا، حقانیت دیکھی، فوراً سجدے پہ گئے، کہنے لگے اسیں موسیٰ تیرے تے تیرے رب تے ایمان لے آئے۔ پہلے دن دے اندر کافر، درمیانے وقت دے اندر مسلمان ہو گئے۔ فرعون کہندا اچھا پہلے بڑا بھیجیا پھر تسی بعد اندر آئے۔ میرے بھائیو سجا ہتھ کر دیتا، کھبی لت کر دیتی، سولی چڑھا دیتا گیا، 80,000 دا 80,000۔ کہنے لگے پرواہ نہیں ہے، جتنی دیر نہیں سی سمجھ، باپ دی ڈانٹ تو بھی ڈر دے رہا ہے، دادے دی ڈانٹ تو بھی ڈر دے رہا ہے، برادری کی کبے گی، او تانو کی بنیا او تو بھی ڈر دے رہا ہے۔ ہون کوئی پرواہ نہیں، اللہ دا حکم آ گیا ہے، من لیا، اللہ دی قسم اپنے آپ نو مسلا کروا دیتا، ہاتھ پیر کٹوا لے، سولی چڑھ گئے۔ اللہ دے رسول فرماندے نے صبح دے ٹائم کافر سن، درمیانے وقت جے مسلمان ہوئے، شہید ہو گئے، پچھلے ٹائم اللہ دی جنت دے اندر پہنچ گئے۔ ان اللہ معنا، موسیٰ علیہ السلام دے نال میرا رب سی، تے تقوی پرہیزگاری پھر نبی دے اندر اللہ کٹ کٹ کے پردہ ہے۔ اللہ نے اتنی برکت پائی، 80,000 جادوگر مسلمان ہو گیا، پچھلے ٹائم اللہ دی جنت دے اندر پہنچ گیا۔ کائنات دے امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جس وقت ہجرت کیتی ہے، غار سور تے پہنچے، اس سور دے غار دے اندر بیٹھے ہوئے نے، کافر پیچھے لگے ہوئے نے، مشرکین مکہ پوری کمپنی مگر لگی ہے، ابو بکر صدیق تے حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم پکڑنا ہے۔ میرے بھائیو غار دے اندر پیر نظر آ رہے ہیں، ابو جال دے اوپر کھڑا ہے، فاصلہ بالکل کم میں، جو اوپر کھڑا ہے وہ دے نال میرا رب نہیں ہے، جو نیچے بیٹھے نے، اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ ابو بکر فرمان اللہ دے رسول اگر انہیں اپنے پیراں ویکھ لیا نا ضرور سانو دیکھ لے گا، تے اللہ دے رسول فرماندے نے لا تحزن، ابو بکر پریشان نہ ہو، ان اللہ معنا، اللہ ساڈے نال ہے۔ اللہ نے بچایا کہ نہ بچایا؟ میرے بھائیو جی دے نال میرا رب ہو جائے، اللہ دی قسم اولا دنیا دے اندر کوئی مقابلہ نہیں کر سکتا۔ ہندوستان دے اندر ایک پورے 7,000 دی آبادی، ایک بندہ موحد مسلمان ہو گیا، ایمان والا تقوی والا ہو گیا، اپنے باپ نو باز کیتی، باپ بھی توحید پرست ہو گیا، بیوی نو باز کیتی، بیوی بھی توحید پرست ہو گئی، وہ بھی پوری برادری ناراض ہو گئی، یہ نہ کوئی کلام کرے گا، نہ یہ مرگتے جائے گا، نہ ان کو خوشی دے بلائے گا۔ کہنے لگا کوئی پرواہ نہیں ہے، میرا رب میرے نال ہے، پوری کائنات میرے نال ہوئے، میرا رب میرے نال ہوئے، میں تے بالکل کلاش ہاں، میں غریب ہاں، ترس کھانے دے قابل ہاں، اگر پوری برادری پنڈ میرے نال نہیں ہے، میں اکیلا تو پھر بھی میرا رب میرے نال عزت دینے والا ہے۔ میرے بھائیو تھوڑے دن گزرے بافوت ہو گیا، وہ دی برادری دا بڑا کہنے لگا دیکھو اے ہن ساڈے قدمہ جا کے گرے گا اور کہے گا میں توحید چھوڑی، میں فلاں چھوڑیا فلاں چھوڑیا، تو پھر اس نو معافی دیاں گے، اے ہن مجبوری ہو گئی ہے، قبرے دی کون نکالے گا دے باپ دی، اے دے باپ دا جنازہ کون اٹھائے گا، جنازہ کون پڑھائے گا، ہن مجبور ہو کے ساڈے کو لائے گا۔ بڑے لوگ آئے، جناب وہ اپنا رشتہ دار دا باپ فوت ہو گیا، کہنے لگے کسے نہیں جانا، بائی کار کیتا ہے، قصور کی ہے، ایک رب دی وحدانیت دا اعلان کیتا ہے، کائنات دے محمد رسول صلی اللہ علیہ وسلم نو اپنا امام تے ہادی تے مرشد تے پیر مننے ہیں، صرف ایک قصور ہے میرے بھائی۔ اس اللہ دے بندے نے شام ہوئی، کئی پکڑی تے قبرستان چلے نے، رات کتنا ٹائم لگیا، اکیلے نے قبر نکالی تے آ گیا، کسے آ کے دسیا جناب وہ رات کلا قبر بھی کڈا ہے۔ صبح ہوئی، اپنی بیوی نو کہنے لگا لوٹے پانی دے بھر کے دیا، میں اکیلا اپنے باپ نو دفن دا انتظام کر لواں گا۔ اکیلے نے غسل دیتا ہے، کفن دیتا ہے،
اور پھر اپنے کندھے تے اٹھا کے جس وقت گلی چوں نکلیا اللہ دی قسم لوگاں دیاں چیخاں نکل گئیاں، کہن لگے اتنا سخت، اتنا رب نو منن والا، اتنا تقوی تے پرہیزگاری اختیار کرنے والا، یار نہیں ڈولے اللہ دی قسم اپنے رب دے معاملے دے اندر ساری برادری نو چکنا پیا سی، کہنے لگے یار تو جت گیا سے ہار گیا۔ میرے بھائیو کی سی ان اللہ مانا، جتنا میرا رب ہو جائے اونوں کسے دی کوئی پرواہ نہیں ہویا کر دی، کہنے لگا میرا رب میرے نال ہے، اللہ میرے باپ تے پیچھے فرشتیاں دی جماعت کھڑی کر دے گا، اللہ معاف کرنے والا ہے۔ اور ایک بھی معاہد ہوئے او دے مگر فرشتیاں دی جماعت ہوئے، پورا پنڈ مشرک ہوئے اور غیر ہون، انہاں دا کیا فائدہ؟ نہ انہاں دا عمل قبول، نہ انہاں دی نماز قبول، نہ انہاں دا روزہ قبول، کیونکہ انہاں نے تے کدی تقوی دا منہ ہی نہیں دیکھیا۔ اس واسطے میرا رب میرے نال ہے، میں اکیلا ہی سب کچھ کر سکنا ہاں۔ میرے بھائیو اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے ابو بکر پریشان نہ ہو، اللہ ساڈے نال ہے۔ میرے بھائیو بات اتھے ہی بس نہیں، دنیا دے اندر زندگی گزاردے ہویا کئی معاملات بن جاندے نے، بندے کو غلطی ہو جاندی ہے۔ صحیح مسلم دے اندر روایت اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرماندے نے بہترین خطا کار ہوئے، گناہ گار ہوئے کہ جس وقت وہ کولو غلطی ہوندی ہے فوراً رجوع کرتا ہے، فوراً رب دے کولو معافی منگدا ہے۔ اللہ دے قرآن نے بیان فرمایا ہے سورہ آل عمران دے اندر، اللہ فرماندے نے والذین اذا فعلوا فاحشة او ظلموا انفسهم ذکروا اللہ، او لو جس وقت کوئی انہاں دے کولوں غلطی ہو جائے، کوئی پل ہو جائے، کوئی گناہ ہو جائے، اپنی جاناں تے ظلم کر بیٹھن تے فوراً رب دا ذکر کر دینے، فاستغفروا لذنوبہم، اپنے گناہاں دی بخشش مانگ دینے، وَمَن يَغْفِرُ الذُّنُوبَ إِلَّا اللَّهُ، انہاں دا ذہنے وے، انہاں دا عقیدہ وے، انہاں دی لعنت ہرس تے تمائے ہیں کہ گناہاں نو معاف کرنے والا صرف اللہ ہے۔ وَمَن يَغْفِرُ الذُّنُوبَ إِلَّا اللَّهُ، کوئی معاف کرنے والا نہیں مگر اللہ دی ذات معاف کرنے والی ہے۔ گناہ ہو گیا، غلطی ہو گئی، دیر نہیں کرتا۔ صحیح حدیث کے اندر بات ملتی، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرماندے نے جس وقت کسی بندے کو گناہ ہوندا نا، اللہ فرشتے نوں کہندے نے ٹھہر جو نہ لکھیا جے، 6 پیر تساں نے دا گناہ نہیں لکھنا، 6 پیر تک۔ صبح گناہ کیتا ہے، ظہر ہو گئی، عصر ہو گئی، مغرب ہو گئی، شام ہو گئی، عشاء ہو گئی، اگر بندہ اس 6 پیر دے اندر رب دے کولوں معافی مانگ لینا، او بندہ دا کوئی گناہ نہیں لکھیا جاندا۔ کتنا میرا رب رحیم ہے۔ تے جے بندہ کوئی نیکی دا ارادہ کر لے، اللہ فرماندے فرشتے فوراً لکھ لو، نیکی نہیں کیتی کوئی بات نہیں فوراً لکھو، تے جے لکھ لوے اللہ 10 گناہ نہیں 700 گناہ زیادہ او دی نیکی نو بڑھا کے دے نامہ معاملے دے اندر لکھ دیں دے۔ بہترین کون ہے؟ تقوی کس چیز دا نام ہے کہ رب دی طرف رجوع کیتا جائے۔ حضرت موسیٰ علیہ السلام نے اپنی قوم نو باہر نکالیا، میدان دے اندر چلے گئے، کہنے لگے میری قوم ساڑی اس پوری مجلس دے اندر ایک بندہ ایسا ہے جتنا میرا رب ناراض ہے، او دی وجہ تو بارش نہیں پہ رہی۔ اللہ فرماندے نے جتنی دیر وہ بندہ مجلس چو باہر نہیں جائے گا میں بارش نہیں پانی۔ لہذا بھئی جیڑا تواڈے وچوں اور رب دے نال ناراض ہے نا، رب نو ناراض کیتا ہویا ہے، او مسجد چوں، اس مدرسے چوں، اس گلی چوں، اس بازار چوں، اس ساڈے گھر دے وچوں، اس پوری برادری، اس پوری قوم دے وچوں بھائی نکل کے باہر چلا جائے۔ دسو بھائیو اگر کسی نو ایسا کہا جائے او دی کی حالت بنتی؟ وہ منہ بہان جو گا کسی رہندہ؟ اللہ اللہ پوری قوم دے اندر موسیٰ علیہ السلام فرماندے نے میری قوم تہاڈے اندر ایک بندہ ایسا ہے، اے میرے رب نے فرمایا وہ بندہ مجلس اندروں باہر نکل جائے تو میں فوراً بارش پا دیاں گا۔ میرے بھائیو منوں بھی پتہ ہے کہ تہانوں بھی پتہ ہے سے دن رات کتنے گناہ کرنے ہاں، چھپ چھپا کے کتنے کرنے ہاں، لک لکا کے کتنے کرنے ہاں۔ میرے بھائیو ہر ایک بھائی نو پتہ ہے، اس بندے نو بھی اے سج گئی، اس دے بھی ذہن دے اندر بات آ گئی میں رب دا گناہگار بندہ ہاں،
میرے بھائیو उसने अकलमंदी दा सबूत दिता, बड़ी समझदारी तो कम लिया, फौरन रब दे नाल काल मलाई, बैठा बैठा कहंदा मालका तेनू पता मैं गुनाहगार हां, सियाकार अल्लाह तेरा मुजरम हां, अल्लाह अगर मैं इस मजलिस विचों उठ के गया मैं इन्हां नू की मुंह वहावांगा, अल्लाह तू ते जानना मेरे दिलां दे हालां नू, अल्लाह अपनी रहमत कर दे, मैनू माफ कर दे, मैं इस तो बाद गुनाह नहीं करांगा। मेरे भाइयों इतनी बात सी, बारिश नाज़िल हो गई, मूसा अलैहिस्सलाम फरमाते हैं या अल्लाह मुजरम भी बाहर नहीं गया, बंदा भी नहीं उठा, बारिश पै गई। अल्लाह फरमाते हैं मूसा उस बंदे ने मेरे नाल सुलह कर ली है, उसने तकवा इख्तियार कर लिया है, परहेजगारी इख्तियार कर ली है। तकवा की है कि अपनी गलती नू मन के सामने रख के ते परेशान होना और कहना या अल्लाह मैं तेरा गुनाहगार बंदा, मेरे को गलती हो गई है, अल्लाह मैनू माफ कर दे, अल्लाह उसनू माफ कर देंगे। ये है तौबा नसूहा, और जल्दी जना रब की तरफ रजू कर लेना, ये भी तकवा है मेरे भाइयों। अच्छा या अल्लाह केड़ा खुशकिस्मत है जितने इतनी जल्दी तेरे मना लिया, चंद कड़ियां दा वक्त है, हुण ते बात कर रहे सा, अल्लाह तू इतनी जल्दी मन जाना, अल्लाह अकबर। ते मूसा अलैहिस्सलातु वस्सलाम ने जिस वक्त क्या, हाँ मेरे प्यारे नबी उन्हें मैनू मना लिया, मैं मन गया, वो मेरा बंदा से अच्छा या अल्लाह खुशकिस्मत बंदे का चेहरा तो दिखा। अल्लाह फरमांदे ने मूसा किस तरह दी गल्लां करनी है, जिस वक्त मैं उहदे नाल नाराज हाँ, मैं उहदे नाल माई ते खासा नहीं सी, उस वक्त मैंने किसी को दिखाया, हुण तो फिर मेरा बन गया, मैं किस तरह दिखा सकना, इतना रहीम मेरा रब। मेरे भाइयों गौर फिक्र करने की बात है, अल्लाह की कसम असें इन्हां अखां दे नाल देखने आ, 32 करोड़ राड एंड कुंज ने हर एक दी अख दे अंदर, 32 करोड़ राड एंड कुंज, और हर एक रंग सानू अख दिखा रही है, नीला पीला काला हर एक रंग दिखा रही है, 100 रंग रहम ने 100 दिखाएगा। एक अख जाया हो जाए पूरी दुनिया का माल लगा दो, अख नहीं लग सकता, एक दंद टुट जाए 1 करोड़ रुपया लगा दो, दंद नहीं लग सकता। फिर किस चीज़ की मेरे भाइयों असें रब की नाफरमानी के अंदर दिन रात गुजारने आ, क्यों असें तकवा इख्तियार क्यों नहीं करते, क्यों परहेजगारी इख्तियार नहीं करते? क्या रब दे कोल असां ने नहीं जाना? क्या रब नूं जवाब नहीं देना? क्या इस तरह ही साड़ी जिंदगी गुजर जाएगी, जैसे आए वैसे चलेगा, कोई आने का मकसद कोई नहीं है? अल्लाह रब्बुल इज्जत फरमाते ने जेड़े लोग तकवा इख्तियार करते हैं मैं उन्हां दे नाल हां, उन्हां नूं मैं तौफीक देना, वो मेरे अगे 5 टाइम चुकते हैं, मैं उन्होंने तौफीक देना, वो कुर्बानी खरीद के अल्लाह दे रस्ते अंदर कुर्बान कर देने, मैं तौफीक देना रमजान दे रोजे रख देने, मैं तौफीक देना अपनी हमशीरा का हक अदा कर देने, मैं तौफीक देना उसनों कि वो अपनी औलाद के अंदर इंसाफ कर देने, अपने माँ बाप की इज्जत एहतराम ते उन्हां दी खिदमत करने के अंदर कोई कसर बाकी नहीं रख दे। एक कौन ने जेड़े तकवा इख्तियार करने वाले ने, परहेजगार ने? अल्लाह फरमाते ने इस तो हट के जेड़े भी लोग ने उन्होंने अपने गिरबान च मुँह पा के सोचना चाहिए कि क्या मैं अज जोर की नमाज, अज असर की नमाज, अज मैं फजर की नमाज, शाम की नमाज नहीं पढ़ी, कितने मेरा रब मेरे ते नाराज तो नहीं हो गया? जे मेरा रब मेरे ते राजी होंदा मैनू तौफीक दिंदा, मैं मस्जिद अंदर पहुँच के नमाज पढ़दा। 5, 7, 10 लाख रुपये अपनी बेटी के जहेज ते अपने शादी ते बेटी दे लगा दिता, कुर्बानी का टाइम आया तो मेरे को पैसे कोई नहीं जी, कर चुके मोर साहब हो जाती कुर्बानी। बड़े ऐसे सवाल करने आ, वो बेटी दे जहेज वास्ते, बेटे दे शादी वास्ते जेड़े तू खर्च किया 10-15 लाख कर्ज उठा के सूद ते पैसे लैके तू शादी ब्याह रहा है कि लोग लक रख लैन साडा, ये ना कहन के कीता की दे दिता की है, ते जिस वक्त कुर्बानी का टाइम आंदा जी मोल साहब पैसे को नहीं आ गए, इस दफा जी अगली दफा देंगे, फिर तू समझ ले तेनू तौफीक नहीं है। मेरे भाइयों उस बेटे आदम के बेटे ने कुर्बानी की, दोनों ने की, छोटे की कबूल हो गई, बड़े की कबूल नहीं हुई, तो बड़ा गुस्से चा कहने लगा मेरी कबूल क्यों नहीं हुई, अब्बा जी की क्यों कबूल हो गई? तो अल्लाह का कुरान बयान करता अल्लाह तकवा ते परहेजगारी वाले लोगों की कुर्बानी कबूल कर देना। मेरे भाइयों अल्लाह के कोलों तौफीक मंगी है कि या अल्लाह पिछले जड़ा वक्त गुजर गया चाहे 50 साल का ही क्यों ना होए, अल्लाह ने युबद्दिलुल्लाह, मैं उन्हां 50 साल के गुनाहां नूं नेकियां अंदर तब्दील कर दिया, मैनू कोई पुछण वाला कोई नहीं। कीतियां गलतियां, कीते गुनाह, कीते जुल्म, अल्लाह फरमांदे ने मैं नेकी अंदर तब्दील कर दिया, मैनू पुछण वाला कोई नहीं। तू थोड़ा जा
اس طرف آتے صحیح کو تقوی اختیار کرتے صحیح. اللہ دے کولوں دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے. ٹائم ہو گیا ہے. اللہ دے کولوں دعا ہے کہ اللہ نے جو توفیق بخشی سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے. ریاکاری تو تکبر تو حسد تو بغض تو اناد تو اللہ محفوظ فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.